کر پائے گئے نبی علیہ سردار فرمایا او میرے غلامہ اے بھولا تھی گئے او میاں گالا تھی گئے میں محمد تے کو ملن نہ آیا ہم او جلی خاک تیرے کپڑے تے لگی ہے میرے رب دے گھر دے ویلے علی میں محمد خاک دنیا دے وچ پیارے بھائیوں کپڑا ہے 500 روپے میٹر 1000 روپے میٹر 10,000 20,000 روپے میٹر ایک کپڑا 50,000 میٹر ملک نواب خان سردار چودھری وزیر مشیر پاوے لیکن اللہ دی قسم ہے جتنا ہی امیر وزیر وہ کپڑا پائی کھڑے کوئی بندہ وہ کپڑے کو نہیں چمتا کپڑے کو نہیں چمتا 15 روپے میٹر والا کپڑا سلمانوں سمجھ آدھی پئیے 15 روپے میٹر والا کپڑا صرف رب دے قرآن دا غلیف مانگے رب دے قرآن دا غلیف مسلمانوں دنیا دے امیر ترین لوگ کپڑے پائی وطن کوئی نہیں چمدا 15 روپے والے کپڑے دا تعلق رب دے قرآن نال جو تھے پہلے کپڑا چمی دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن عظمت دین اسلام سمجھ آدھی پئیے اللہ سب کو ہدایت نصیب فرما رہے ہیں مسلمانوں مسلمان ہیں زمین دو تے مٹی پئیے کریں لنگ دے ٹپ دے ایک چاہ کے چمے سے کہیں ہے جو مٹی بلکہ اڑ کے کپڑے تے جو آپ ہوئے نتا ای کریں ہیں بے شک چھنڈے چھوڑے ہیں ایوے ایہا مٹی سڑک والی رستے والی رب دی رحمت دی ہوا جو گھلیے اے خاک اٹھیے تے رب دے گھر دے ویڑے وچ وانی پئیے مسجد شریف دے ویڑے دے وچ وانی پئیے نبی دے سردار آمنہ دلال محبوب ذوالجلال صلی اللہ تعالیٰ علیہ وسلم جو تشریف گھن آئیں غلام مسیح تج بہاری کھڑا دیتے چھاڑو کھڑا دیتے نبیان سردار صلی اللہ علیہ وسلم ون کے یار کو سینے دے نال چلائیں پیارے بھائیو عرض کرے نے سونا میرے کپڑے ٹھیک کہنا ہن اللہ دے پاک رسول تشریف گھن گئے بئی دیوار وال جو آئے ایہو یار ایہو غلام پاک رسول دا امتی مسجد دے وچ بہاری کھڑا دے رہا نبیان سردار جو جلوہ کر تھے تشریف گھن آئے یار جھاڑو رکھ کے کپڑے چھند کر پائے گئے نبیان سردار فرمایا او میرے غلامہ اے بھولا تھی گئے او میاں گالا تھی گئے میں محمد تے کو ملن نہ آیا ہم او جلی خاک تیرے کپڑے تے لگی ہے میرے رب دے گھر دے ویلے علی میں محمد خاک جاگ دے بیٹھے ہوئے پاک محبوب دا غلام جو آیا عرض کرے لے سونا ای خاک مبارک دا مقام تا دسوا شان تا دسوا نبی علیہ سردار صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا میرا یار میرا سونا عمر سبحان اللہ میرا سونا عمر کی یا رسول اللہ فرمایا میں رب دے گھر دے وچ جڑی مٹی لگ وئی ہے مسلمان غلام
جھاڑو دے وے اوہا کرد جسم دے جیڑے حصے تے لگ دی ویسی میرا رب جہنم دی بھا حرام کر پاک نبی دا یار عمر جو ہے اپنا کرتا مبارک لہا کے ایک سائڈ تے رکھے سی جھاڑو چاک دی سی دیوڑ کھا سوہا کیوں فرمایا میرے آقا دا فرمان ہے میرے محبوب اللہ نے فعال دا فرمان ہے کہ رب دے گھر دی خاک مبارک وہ مسلمان دے جسم دے جیڑے حصے دے لگلے سی وہ حصے دے جہنم دی بھا حرام تھی ویسی میں عمر چولا لہا چھوڑے میرے مولا تیرے گھر دی خاک ہوئے عمر دا جسم ہوئے اوہ مسلمانوں خاک مٹی اڑ کے رب دے گھر آوے یہ کوئی شان مل رہی کہ بندہ رب دے گھر آوے کہ انسان جو رب دے گھر بڑھے توجہ ہے قابل نہ بولا ہے ٹھرے ہو چل بولو سبحان ایک کپڑا ایک کپڑا 15 روپے میٹر اللہ پاک نبی دے قرآن نہ لگ کے اتنا مقام پاتی پہ کہ بندہ قرآن نہ لگے تھا یہ کیا جاگ دے بیٹھے سبحان اللہ اے یاری رب رسول والی سبحان اللہ اے یاری رب رسول سبحان اللہ اے یاری رسول والی او بکی یاریانی سب خوباریانی او جنہ یاری لئی او ذات دنال انہ بڑھ دیا بیڑیاں تا او جنہ یاری لئی او ذات دنالو جاگتے بیٹھے ہو او جنہ یاری لئی او ذات دلالو انہ بڑھ دیا بیڑیاں تاریاں نی او جنہ مو مولیا او در کولو او گئیاں دور جہانو ماریاں نی او جنہ کلمہ پڑھ کے عمل نہ کیتا انہ جیتی آبادیاں او جنہ کلمہ پڑھ کے عمل نہ کیتا انہ جیتی آبادیاں